قاری عبدالرزاق صاحب دی محنت نو، انہاں دی کاوش نو، انہاں دی کوشش نو اپنے دربار اندر قبول فرمائے اور انہاں بچیاں نو اللہ تعالیٰ عالمہ اور فاضلہ بنائے اور والدین واسطے اکھاں دی ٹھنڈک بنائے۔ اے 8 بچیاں نے، حاجی نصر اللہ صاحب نو یاد ہوئے گا، اسی بھی 8 ہی ساں جنہاں نے اکٹھی صحیح بخاری دی سند لئی، اسی بھی 8 ہی ساں۔ اور پچھلے مہینے 21 تاریخ 21 اکتوبر یعنی کہ ساڑھے جامعہ اندر بھی 8 بچیاں نے صحیح بخاری مکمل کی تھی الحمدللہ۔ 8 بچیاں نے، انہوں نے انعام دیتے گئے، اسناد دتیاں گئیاں اور انہاں بخاری پڑھن والیاں بچیاں نو چاندی دے تاج پوائے گئے۔ جنت تے تاج ملنے ہی ملنے نے، اللہ دنیا اندر بھی تاج پواندہ ہے جڑے قرآن حدیث پڑھ دینے۔ اسی طرح 16 چک برکی تو تشریف لیان والے میرے بڑے ہی پیارے بھائی حاجی خالد محمود صاحب، اللہ تعالیٰ انہاں دے ادارے اندر اور انہاں دی کاوش اندر، انہاں دی عمر اندر اللہ برکت فرمائے۔ انہاں دا بھی بہت بڑا ادارہ ہے، بہت محنت کر رہے ہیں اس علاقے اندر۔ انہاں دے دادا جی، انہاں دا کی نام سی؟ مولی محمد علی۔ میں بالکل ینگ ساں تے میں انہاں نو ملدا ساں، وہ منل بڑا پیار کردے سن۔ مولی محمد علی صاحب، مولی جان محمد صاحب، اسی طرح 18 چک مولی خالد محمود، وہ بھی خالد محمود صاحب سن۔ انہاں پنڈاں نال مینوں ویسے ہی بڑا پیار ہے۔ اللہ تانوں سلامت رکھے اور اے ساڈا برخوردار تواڈے امام خطیب حضرت مولانا حافظ قاری بلال صدیقی صاحب، اللہ انہاں دی عمر علم برکت فرمائے۔ اللہ تعالیٰ نے توانوں یہ ہیرا دیتا ہے، یہ قدر کریا کرو، عزت کریا کرو۔ میں پچھلے دنوں آن لائن صحیح بخاری نیٹ تے پوری بخاری لفظ با لفظ پڑھائی۔ حاجی خالد صاحب نے اس بات دا علم ہے، ایک ایک لفظ دا ترجمہ کیتا شروع تو لے کے آخر تک، اور کافی اسباق اندر حافظ بلال صدیقی صاحب بھی ساڑھے نال شامل ہوندے رہے۔ انہاں بھی کافی سبق پڑھے، کافی دن پڑھیا۔ اللہ تعالیٰ حافظ صاحب دی عمر اچ برکت فرمائے۔ انہاں نے میرے دعوت دیتی، میں نہیں ٹھکرا سکیا۔ اور بھی جنہیں تسی آئے ہو، اللہ تعالیٰ سب دا آنا بیٹھنا قبول فرمائے۔ دنیا اندر بڑے بڑے ظالم، بڑے بڑے منکر، بڑے بڑے فتنے باز موجود نے، بڑے بڑے انکاری، بلکہ ایسے بھی کئی لوگ نے جڑے خدا نو ہی نہیں مندے، استغفر اللہ۔ اور ایسے بھی لوگ نے کہ جنہاں نے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ، اچھی کہہ دو، صلی اللہ علیہ وسلم دی رسالت، نبوت، بلکہ ختم نبوت دا سرے تو انکار کیتا، معاذ اللہ۔ ایسے بھی لوگ نے جڑے قرآن دے
منکر نے. میں تفصیل وال نہیں جانا چاہتا, توجہ رکھو, تمہیں ایک دو گلاں سمجھانیاں نے بس. اور بہت زیادہ ایسے لوگ نے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک دے منکر نے. کہو استغفر اللہ. حالانکہ حاجی خالد صاحب موجود نے, حافظ بلال صدیقی صاحب موجود نے, اور بھی بڑے بڑے علماء. قرآن دی حفاظت دا ذمہ بھی رب نے لے آئے, تے بولو حدیث دی حفاظت دا ذمہ بھی رب نے لے آئے. کیونکہ قرآن دا منزل بھی رب ہے, تے حدیث مصطفیٰ دا منزل بھی رب ہے. قرآن بھی مذکر ہے, تے حدیث بھی مذکر ہے. قرآن دا محافظ بھی خدا ہے, تے حدیث دا محافظ بھی. اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اے ذکر, قرآن, حدیث, اینو اسی ہی نازل کیتا ہے, اور قیامت تک اے دیاں حفاظتاں بھی اسی ہی کران گے. کچھ لوگ آندے نے جی حسبنا کتاب اللہ, حدیث دی لوڑ کوئی نہیں. استغفر اللہ. ایک گل بڑی ضروری ہے جڑی میں آج تانوں سمجھانی ہے. قرآن کافی ہے. کی کافی ہے؟ قرآن دے 3 پارے بس کافی نے. کیوں جی؟ ہن تسی سیانے ہو, میں بڑی آسان جی گل کرنی ہے تواڈے نال. جے قرآن کافی ہے تے قرآن نے کیا ہے؟ واقیم الصلاۃ, نماز قائم کرو. 5 نمازاں دسو کتھے لکھیاں نے قرآن وچ؟ زور دیاں کنیاں رکعتاں نے؟ 4. وکھا سکدے ہو قرآن وچوں؟ وکھاؤ. عصر دیاں کنیاں رکعتاں نے؟ 4. مغرب دیاں 2 کہ 4؟ 3. تے عشاء دیاں تے فجر دیاں اے بھی 4. ہاں 2 نے نا. اے سانو کتھوں ملیاں نے؟ حدیث وچوں. قرآن نے کیا؟ وَآتُوا الزَّکَاۃَ, زکوٰۃ دیو. بکریاں دی کنی زکوٰۃ ہے دسو قرآن وچوں؟ گاواں دی کنی زکوٰۃ ہے؟ سونے دی زکوٰۃ کنی ہے؟ چاندی دی زکوٰۃ کنی ہے؟ زکوٰۃ کدوں دینی ہے؟ یہ گلاں کتوں لبیاں سانو؟ حدیث وچوں. اچھا قرآن نے کیا؟ وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ. کھاندے رہو پیندے رہو حتیٰ کہ سفید دھاگا سیاہ دھاگے چوں ظاہر ہو جائے. سیابہ دھاگے پھڑ کے بہ گئے ہیں, انہوں نے سمجھ ہی نہ آئی کہ سفید دھاگا سیاہ دھاگا یہ تو مراد کی ہے. تو اے گل کنے سمجھائی؟ حدیث نے, نبی پاک نے, جناب محمد رسول اللہ. بھائی حج دا طریقہ کنے دسیا؟ حدیث نے. حسبنا کتاب اللہ ہے. اچھا قرآن نے کیا ہے کہ ان عدت الشہور عند اللہ 12 شہرا. سال دے کنے مہینے نے؟ 12. میں نے قرآن چو 12 مہینے لب کے دیو. جاؤ 3 پارے پڑھ لو, لب کے دیو قرآن چو 12 مہینے. وہ کیڑے 12 مہینے نے یاد نے تانوں؟ جنوری, اچھا محرم, سفر. وہ جڑے سال دے مہینے نے نا کیڑے نے؟ محرم, سفر, سارے مہینے. اگے فرمایا منہا اربعۃ حرم, 4 حرمت والے مہینے نے. اچھا ہوں یہ کنے دسے نے؟ حدیث نے. قرآن جو کٹ کے دے وہ کہڑے 4 حرمت والے مہینے نے؟ حدیث نے دسیا ذیقعد, ذوالحج, محرم تے چوتھا
رجب کلا رجب بھی رہن دیو اوکھا ضرور ہونا جے سوکھی سوکھی گل کریے رجب ایک کنے دسے بولو یار حدیث نے اچھا قرآن کے اندر وَلَا تَحْلِقُوا رُؤُوسَكُمْ حَتَّى يَبْلُغَ الْهَدْيُ مَحِلَّهُ جنہیں در قربانی تسی نہیں نہ کر لیندے قربانی اپنی جگہ تے نہیں پہنچ جاندی سارے نام منڈلاؤ فَمَنْ كَانَ مِنْكُمْ مَرِيضًا جڑا بیمار ہو جائے او بھی عظم الراسی یا سار اندر کوئی تکلیف ہو جائے او پھر فدیہ دے وے قرآن نے کی کیا وہ کی کرے حاجی خالد صاحب ایویں گل ہے نا وہ کی کرے فدیہ دے وے ففدیتم من صیام کنا فدیہ ہے وہ روزے رکھے دسو کتھے لکھے ہے قرآن کے روزے کنے رکھنے نے 1 2 3 4 5 10 کے پورا مہینہ کنے روزے نے 3 ایک کنے دسے نے بخاری نے حدیث نے ففدیتم من صیام او صدقۃ یا صدقہ دے وے 3 سا 3 ٹوپے 6 مسکینہ نو کھانا کھوائے ایک نے دسے او نوسکن یا قربانی او قربانی بکری دی کنے دسی حدیث نے پتہ لگا کہ قرآن اونی دیر تک سمجھیا ہی نہیں جا سکتا جنی دیر تک کسی حدیث نہیں پڑھا گے دعا کرو کہ اللہ تعالیٰ سانو حدیث مصطفیٰ نال پیار کرن دی توفیق عطا فرمائے اللہ حدیث پڑھن دی توفیق عطا فرمائے اچھا ایک آخری گل کریے تو پھر اگے چلیے قرآن نے کیا مردار حرام ہے مردار خون ایت یاد جا کتھے کیا ہے قرآن نے ڈاکٹر بوٹا صاحب نو پوچھ لینا نہیں یاد ہے انہاں بڑے بڑے مولوی ہنڈائے نے ہاں کیڑی ایت ہے انما پڑھو خیار میں پھر پڑھا میں نو پڑھنی پہ گی فرمایا انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر مردار حرام ہے خون حرام ہے مچھلی کھا کے بکھاؤ قرآن نے کہہ دیتا ہے مردار حرام ہے کھاؤ مچھلی کھاؤ کلیجی ایک کنے حلال کیتی ہے حدیث نے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا احلت لنا المیتتان ودمان فاما المیتتان فالحوت والجراد واما الدمان فالکبد والتحال پتہ لگا حدیث دے بغیر قرآن سمجھنا ناممکن ہے حدیث قرآن سمجھن واسطے حدیث ضروری ہے حدیث ضروری ہے اور کچھ لوگ آتے ہیں چھڈو جی حدیث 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 کر دے ہو حدیث تے 300 سال بعد لکھی گئی کہو استغفر اللہ اے بھی بڑا بڑا فتنہ ہے اے بھی بڑا فتنہ ہے آدھنے 250 سال بعد لکھی گئی صدیقی صاحب 200 سال بعد لکھی گئی 100 سال بعد لکھی گئی حدیث آدھنے نبی علیہ السلام دے دور حدیث نہیں لکھی گئی کیوں جی نہیں لکھی گئی آدھنے نہیں لکھی نہ پتر تو نہ بول تو آرام نل بو روٹی کھا دی نا رج کے بولنا نہیں تو نبی پاک دے دور اخی حدیث نہیں لکھی گئی بلکہ نبی پاک نے حدیث لکھن تو منع کیتا ہے اللہ کم عقلی ہے نا اور حوالہ دے دینے صحیح مسلم دا حدیث دا نمبر 7510
لو میں حدیث سنائی دینا. حدیث دا نمبر 7510. راوی حضرت ابو سعید, یار ایک کو کٹ کر دیو, رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تکتبوا عنی ومن کتب عنی غیر القرآن فلیمہو. حدیث صحیح مسلم دی. لا تکتبوا عنی ومن کتب عنی غیر القرآن فلیمہو وحدثوا عنی ولا حرج ومن کذب علی متعمدا فلیتبوا مقعدہ من النار. دھیان نال سننا ذرا, بڑیاں کم دیاں گلاں ڈھولے ڈھالے نہ سنیا کرو, اللہ دا قرآن سنیا کرو. میں سن کے حیران ہونا, کئی بندے بڑا گاندے رہے نبی دا زمانہ ہندا وقت سو. عجیب بریلوی والے شعر پڑھ دے رہے جنہاں دا کوئی سر پیر ہی کوئی نہیں ہے. یہ جدے کم نہ کریا کرو, قرآن سنیا کرو, قرآن پڑھیا کرو تے مصطفیٰ دی حدیث پڑھیا کرو. ہاں جی, حضرت ابو سعید قید رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے آمینہ دلال امام کائنات. تھوڑا جا اور کھول دو, جی کھول جائے تو تھوڑی مہربانی, میں ذرا سوکھا ہو جاؤں گا. جناب محمد صلی اللہ, اونچی کہہ دو نا, بولو یار, پتہ ہے تجھے کیوں بولنا ہے. کائنات دا کلا امام آیا. کی کر دے پے نے ہون تے بڑا بولے نے, ستے کتھے پے نے, یہ تے بڑا جاگ دے نے, پر پتہ ہے کیوں جاگ دے نے. کائنات دا کلا امام آیا. مینو ول بڑا ہوندا جے جگان دا اللہ دی مہربانی نال. ذرا مل کے کہنا میرے نال نال, کائنات دا کلا امام آیا. ذرا مل کے جڑے امام نو امام مندا ہے وہ بولے, دوجا نہ بولے. کائنات دا کلا امام آیا, او دی رحمت دی پہ دم گئی ہے, او نظام تے اعلی مقام آیا, او کرم والا کریم آیا. ایک باری مل کے کہہ دو میرے نال, او کرم والا, نہیں مزہ آیا, او کرم والا, او کرم والا کریم آیا. مٹھی بولی تے خلق عظیم آیا. او کرم والا, او کرم والا کریم آیا. قرآن پڑھن والے ہو, حدیث پڑھن والے ہو, نی میری ہو بیٹی ہو, بچی ہو, میری ہو بہن ہو, میرے بھائی ہو, او کرم والا. ذرا مل کے میرے نال نال, او کرم والا, او کرم والا. اور تھوڑی جی آواز کڈ لو, او کرم والا, او کرم والا, او کرم والا کریم آیا. مٹھی بولتے خلق عظیم آیا, او تے وکھرا رب دا انعام آیا. کائنات دا کلا امام آیا, جدے لباں دے اتے رب بول دائے. ایک واری پھر کہو, اللہ کرے تو سی مر جاؤ تے سبحان اللہ کہدے مر جاؤ. او کہا جدے لباں دے اتے رب بول دائے, جدے لباں دے اتے رب بول دائے, او جدے لباں دے اتے
رب بول دائے سونا رحمت موتی رول دائے او دا بولنا رب دا کلام آیا کائنات دا کلا حدیث صحیح مسلم دی نبی پاک نے فرمایا میری حدیثاں نہ لکھو گل سمجھ آ رہی کہ کوئی نہیں یہ جدے بھی کدی موضوع سن لیا کرو رات ایک جگہ تے کانفرنسی عظمت والدین انہوں دا باپ فوت ہویا سی تے میں موضوع بیان کیتا عظمت باپ تے نال میں کہہ بیٹھا بھی ہن جننے آن گے تو انو ماں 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 تے بڑے دوڑے سنان گے اور انجی ہویا بندے اٹھ کے ٹور پہ کہنے لگے یار تقریر ایک کوئی انہیں قرآن تے پڑھے ہے نا اور ٹولیا کو لو بچو قرآن پڑھو نبی دی حدیثاں تے جو شعر پڑھنے ہی نے تے پھر لوکاں دے نہ پڑھیا کرو اپنے پڑھیا کرو اللہ توفیق عطا فرمائے میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری حدیثاں نہ لکھو لا تکتبو انی آپ نے فرمایا من کتب انی غیر القرآن فلیمہو جنہیں قرآن تو علاوہ کچھ لکھے وہ مٹا دے وے اللہ یہ نبی پاک دا فرمان ہے اور آپ نے فرمایا وحدثوا انی میری حدیثاں بیان کر دے رہو کوئی حرج نہیں اگے آپ نے فرمایا وَمَنْ كَذَبَ عَلَيَّ مُتَعَمِّدًا فَلْيَتَبَوَّأْ مَقْعَدَهُ مِنَ النَّارِ اور جڑا بندہ میرے تے جان بوجھ کے جھوٹ بولے وہ اپنا ٹکانہ جہنم بنا لے اور دین اندر جھوٹ نہ بولیا کر لوگوں نے جھوٹیاں کہانیاں حکایتاں نہ سنایا کر نبی پاک نے سختی نال منع کیتا ہے اچھا جی حدیث مل گئی سرکار نے فرمایا میری حدیثاں نہ لکھو میں کیا تینوں سمجھ نہیں آئی ایتے ادو دیاں گلاں نے جدوں نوے مسلمان سن نوے مسلمان شروع دور اسلام دا ابتدائی دور نوے لوگ اسلام اندر داخل ہو رہے سن قرآن کثرت نال نازل ہو رہا سی نبی پاک نے فرمایا بس قرآن لکھیا کرو میری حدیثاں نہ لکھیا کرو کتے قرآن تے حدیث آپس وچ مل نہ جائے یہ تے ادوں دی گل ہے واہ امام بخاری تیرے ماں نے بخاری جمع ہے نبی دی 6 لاکھ احادیث دے رہا حافظ بخاری امام صاحب نے کٹھیاں 4 حدیثاں لیا کے اس فتنے دا لک توڑ کے رکھ دیتا جڑے آندے نا حدیثاں نہ لکھو وہ دا کلا کما کیتا تے کنے امام بخاری نے قید رحمت اللہ ہے امام صاحب 1 نہیں 2 نہیں 3 نہیں اور بلال صدیقی امام بخاری کٹھیاں ہی 4 حدیثاں لے آئے کنی حدیثاں کتاب العلم امام صاحب نے باب بند دیتا باب کتابت العلم علم لکھن دا بیان حدیثاں لکھن دا بیان کٹھیاں 4 حدیثاں لے آئے 111 12 13 14 کنی حدیثاں لے آئے 4 نمبر کیے 111 کدی جی دے آواز بھی سن دے ہوں دے کہ نہیں مولی جان محمد بڑے سن دا سی سنیا کرو انج دیاں گلاں پہلی حدیث وان نبی جو ہے فتح رضی اللہ عنہ قال قلت لعلی هل عندكم کتاب قال لا الا کتاب اللہ او فام اوتیہ رجل مؤمن او ما فی هذه الصحیفہ قلت وما فی هذه الصحیفہ قال العقل وفقاق العصیر
آدھا جی نبی پاک دے دورے دے حدیثاں نہیں لکھیاں گئیاں آپ میں دساں لکھیاں گئیاں نے کہ نہیں حضرت ابو جویفہ رضی اللہ عنہ فرما دینے میں سیدنا حضرت علی رضی اللہ عنہ دے خدمت اندر عرض کرنا وا اے پیارے علی اے شیر ببر حل اندکم کتابن بلا تھوڑے کول کوئی تحریر ہے کوئی کتاب ہے حضرت علی فرما دینے قال لا الا کتاب اللہ اوے ابو جویفہ پوچھن والے قرآن تو علاوہ میرے کول اور کوئی شے کوئی نہیں میرے کول قرآن ہے الا کتاب اللہ او فہمن یا او فہم سمجھ جو اللہ کسے مسلمان نو عطا کرے ہاں ایک چیز ہے او ما فی آز سیفت کچھ ایسیاں گلاں نے جڑیاں نبی پاک نے مینوں میرے ایس صحیفے اندر لکھوائیاں نے حدیث لکھی ہے کہ نہیں نبی پاک نے مینوں کچھ گلاں لکھوائیاں نے میرے ایس صحیفے اندر نسخے اندر موجود نے میں پوچھنا ماؤ کیڑیاں گلاں نے حضرت علی فرما دینے وہ کوئی لمبیاں چوڑیاں گلاں نہیں فرما دینے کالا اللہ کلو وفقاک الاسیر کوئی لمبیاں چوڑیاں لکیاں چھپیاں گلاں نہیں میرے صحیفے اندر کچھ دیت دے مسئلے نے کچھ قیدیاں نو آزاد کران دے آکام نے ایک گلاں نبی پاک نے مینوں لکھوائیاں نے قیدیاں دے بارے دیت دے بارے کچھ گلاں نے جڑیاں نبی پاک نے مینوں لکھوائیاں نے اور اے میرے صحیفے اندر لکھیاں ہوئیاں نے پتہ لگا نبی پاک دے دور اندر حدیث لکھی جاندی سی نبی پاک خود لکھوان دے سن صحابہ لکھ دے سن حدیث نمبر 2 112 نمبر بخاری پڑھ کے ویکھ لو اے دے راوی حضرت ابو ہریرہ کہہ جو رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک خطبہ ارشاد فرمایا او صحابہ کڈے کرما والے سن جڑے نبی پاک دا خطبہ بھی سن دے سن نبی پاک دا کلام بھی سن دے سن نبی پاک دا واز بھی سن دے سن تے میرے محمد دے چہرہ پاک دے دیدار بھی کر دے سن وہ کڑے پاگاں لے سن سرکار پیچھے نمازاں بھی پڑھ دے سن مصطفیٰ دے بیان بھی سن دے سن محبوب دے خطاب بھی سن دے سن آقا دے خطبے بھی سن دے سن تے سرکار دے چہرے دیاں زیارتاں بھی کر دے سن کہہ دو سبحان اللہ یا اللہ جڑا اچھی سبحان اللہ کہ انہوں آج رات ہی محبوب دا دیدار کرا دے اوہ او چہرہ مصطفیٰ دا جڑا اسمان وال اٹھے رب کعبہ ہی بدل دے وے اللہ بیت اللہ نو قبلہ بنا دے کہو سبحان اللہ پڑھئے قرآن ذرا کر میرے والتیان اے سن ذرا فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اللہ بھی تھوڑ جی دیکھ آئی کو ذرا ویکھنے آنا باہر لگے معمولی جی آئے توجہ میرے وال قد نرى قد نرى قد نرى فعل مضارع تے قد آ رہے ہیں قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها
او چہرہ میرے مصطفیٰ دا جدے بارے قرآن آدھے فرمایا والضحا واللیل اذا سجا بول یار والضحا واللیل پڑھ قرآن ذرا میرے نال والضحا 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 واللیل اذا سجا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا والضحا تکبیر قاری قرآن قاری محمد اکبر اسد صاحب ماشاءاللہ حافظ بلال صدیقی صاحب قاری عبدالرزاق صاحب حاجی خالد محمود صاحب تسی سارے اے جڑے نہیں بول دے نہیں وہ بھی زندہ باد اللہ زندہ باد اللہ تعالیٰ سلامت رکھے آدھرا پڑھو گا قرآن میرے نال والضحا اگے کیے واللیل والضحا والضحا صدیقی صاحب واؤ قسمیاں جا رہا والضحا اللہ فرماندے نے مینوں چاشت دے ویلے دی قسم مینوں چاشت دے ویلے دی ڈاکٹر بوٹا صاحب مینوں چاشت دے ویلے دی یا لے کی کہنا چاہنا ہے چاشت دے ویلے دی قسم ایک گل تے سمجھا دے سانو یہ کیوں کہہ رہے ہیں مینوں چاشت دے ویلے دی قسم ہے والضحا مینوں چاشت دے توجہ کرو میرے بھائیوں میری ماں میری بہنوں میری بیٹیوں مینوں چاشت دے ویلے دی قسم ہے ربا کی سمجھانا چاہتے ہو اللہ فرماندے نے او دنیا والے ہو اینا چٹا تڑپ جائیں اینا منور اینا سونا اینا صاف چاشت دا ویلا نہیں جنہ صاف تے سونا میں رب نے اپنے محمد دا چہرہ بنایا ہے صلی اللہ اور میں غلط نہیں ترجمہ کر رہا اینا چٹا تے سونا چاشت دا ویلا نہیں جنہ صاف تے چٹا تے سونا تے روشن میں اپنے محمد دا چہرہ بنایا ہے صلی اللہ علیہ وسلم اگے فرمایا واللیل سبحان اللہ مینوں رات دی قسم ہے یا اللہ رات کیڑی اے بھی تے رات ہے اے 26 والی اے بھی رات ہے رات ہی ہے نا رات چی بیٹھے ہیں نا عشاء پڑھی دے نا رات ہے نا رات یا لیوی رات ہے عرف دیوی رات ہے بولو اشور دیوی رات ہے تے میاں مزدلفے دیوی رات ہے جمعہ دیوی بولو عید دیوی قربانی دیوی معراج دیوی ہجرت دیوی ربا راتاں بڑیاں رات دی گل کیوں کرن دے آئیں اللہ فرماندے نے سن کے ذرا تڑپ جایا جے واللیل آکھو نہ ذرا واللیل واللیل سارے بولو ذرا ستارہ چکیو واللیل والضحا واللیل ہائے قرآن تیرے تو جان قربان والضحا واللیل والضحا واللیل اللہ فرمان صدیقی صاحب میں ترجمہ کرن لگے ہوا والضحا واللیل اللہ فرما دینے مینوں رات دی قسم ہے یا اللہ کی کہنا چاہتے ہو اللہ فرما دینے اور لوگوں میں دسنا چاہنا وا اینیاں ہنیریاں اینیاں کالیاں میں راتاں بھی نہیں بنائیاں جنیاں کالیاں میں رب نے اپنے محمد دیاں زلفاں بنائیاں نے
صلی اللہ اچھی کہہ رہے ہو نا جدے بارے میں کہندا رہنا وا بن دے کے فدا ہے ذرا سبحان اللہ کہنا میرا پتر کاشف عباس بھی آیا ہے یہ دی فیملی دے لوگ بھی آئے نے اللہ اس بچے دی عمر دراز فرمائے اللہ دی بہن نو بیٹا عطا فرمائے بن دے کے فدا ہے جنیاں بہناں بے اولاد نے بیٹیاں بے اولاد نے اللہ نیک اولاد عطا فرمائے جنہ کول بیٹے نہیں اللہ بیٹے عطا فرمائے جنہ بہناں کول ویر نہیں اللہ ویر عطا فرمائے جنہیں بیمار نے اللہ صحت کامل عطا فرمائے ڈاکٹر محمد بوٹا صاحب نو ماسٹر قدرت اللہ صاحب نو اللہ شفائے کاملہ عطا فرمائے مولانا جان محمد حقانی صاحب مولانا محمد علی صاحب دیاں قبران واللہ جنت دے باغ بنائے اور میں کی کہہ رہے ہیں مدرہ تسی میں کہنا ہے مل کے میرے نال بن دے کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا آپ دی پریشان نہ جے ساؤنڈ تھوڑا رب نے چلا دیتا ہے دعا کرو اللہ اور بہتر چلا دے وے مینوں کی پتا سی میں پہلے آ کے آپ ہی دی سیٹنگ کر لیندا میں آپ ہی سیٹنگ کر لیندا مینوں کی پتا سی بن دے کے فدا ہے ذرا مل کے میرے نال نال کہو نا بن دے کے فدا ہے او بن دے کے فدا ہے ہر کوئی توجہ میرے وال دھیان میرے وال او بن دے کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جدو میری زبان تے آئے کیا ہوگا سب نے کہنا ہوئے گا میرے نال کیا ہوگا کیا ہوگا کیا ہوگا بن دے کے فدا ہے ہر کوئی تڑپ جاؤ ذرا تڑپ جاؤ بن دے کے فدا ہے ماشاءاللہ اور گل بن گئی اور بہار لگ گئی اب بن دے کے فدا ہے اللہ تڑے سوڑ نو اور سونا چلائے بن دے کے فدا ہے ستارہ چکیو ذرا بولو نا میرے نال بن دے کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا اور جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا والضحا دی گل آئی واللیل دی گل آئی قد نرا تقلب وجہک دی گل آئی سراج دی گل آئی منیر دی گل آئی تے میں کہتا جاوا دل نبی دے نظارے کولو رج دائی نہیں لو جی تسی بھی اتھے تے میں بھی اتھے تھک تے نہیں گئے ہو کنی کو دیر بہنا ہے یہ مطلب ہے درس میں دینا ہے ناشتہ کراؤ گے سویر دا ویخ لیا جے میں دیسی چوچا کھانا ہے چلو مڑے تھے ہی ہیں انشاءاللہ ہون پاؤں میں ہونے مکا دیا حاجی خالد صاحب اللہ نے انہوں نے پوری رات دا ثواب دے چھڑے ہے نیت کر لئیے پر او نہیں کرنا او ارادہ نہیں کرنا ارادہ تو کر لیں وہ ادنے کو چلا لا کے آیا نا تو ایک دن 12 بجے دن دیتے باں باں تے چاں چاں تے ٹاں ٹاں پہ ہوئے کارے چھے وہ ڈاکٹر بوٹا صاحب آگئے ماسٹر قدرت اللہ صاحب آگئے حاجی نصر اللہ سیانے سیانے بندے عبدالستار نمبردار صاحب آگئے اور شرم کارو ہوش کارو کی کرنا پہ ہیں صوفی انہوں کیوں مارنا پہ ہیں آندھے حاجی صاحب آفر صاحب صدیقی صاحب قاری صاحب تو انہوں نہیں پتا یہ داڑھی نہیں رکھتا کی نہیں کردہ یہ داڑھی نہیں رکھتا
انہیں نہیں پتا رکھتا کہ رکھتی، داڑھی نہیں رکھتا. انہیں کیا حاجی خالد نے اتریا داڑھی آتی نہیں الوا. وہ کہندا حاجی صاحب یہ تو مینوں ہی پتہ نہیں آتی، جی نہیں آتی تو ارادہ تے کر لوے. وہ ارادہ نہیں کرنا. اللہ تعالیٰ سنن دی توفیق عطا فرمائے. ہاں جی میں کی کہہ رہا وا، دل نبی دے نظارے کولو لگتا ہے تسی رج گئے ہو. اج گل ہو رہی ہے نبی پاک دیاں حدیثاں لکھن دی. جڑے آندے نا نبی پاک دے دور حدیث نہیں لکھی گئی، کئی صدیاں بعد لکھی گئی. اج میں انہاں دا لک بن کے جانا انشاءاللہ. اج میں تون لا کے جانی انہاں دی اللہ دے فضل و کرم نال، کیونکہ میرا پیغام پوری دنیا اندر جائے گا انشاءاللہ. اور اللہ دی مہربانی نال اے تیرے سامنے طالب علم بیٹھا ہی جنہوں قرآن بھی یاد ہے، نبی دی حدیث بھی یاد ہے. اے گھوڑا تے گھوڑے دا میدان جتھوں دل ہی سن لے. اے میں پولیس نہ رمی. وہ دن گئے جدو آندے سو کہ بھابیاں نو قرآن نہیں آندا، حدیث نہیں آندی، گرامر نہیں آندی، صرف نہیں آندی، ناو نہیں آندی، انہاں نو حدیث نہیں آندی، تفسیر نہیں آندی. ہن کوئی مائی دلال ذرا کہے خاں تے اہل حدیث دا نوکر تے غلام تے چوکیدار بن کے سب تو پہلے اکبر اسد میدان وچ اترے گا. نعرے تکبیر. حافظ الحدیث لفظ بخاری قاری محمد اکبر اسد صاحب. اور میرا مسلک سچا ہے، کہو الحمدللہ. ماں نے پتر ہی کوئی نہیں جمعہ جڑا اہل حدیث دا کہ مسئلہ بھی غلط ثابت کرے. اب میرے سامنے بوے تے صحیح میرے نال گلتے کرے، میرے سامنے ساہ تے لوے، میں ساہ بند کر دیاں گا اللہ دی مہربانی نال، اللہ دے فضل و کرم نال. میں اہل حدیث دا خطیب ہاں اور چھولے دے کے مولوی نہیں بنیا. حاجی نصر اللہ نو پتہ ہے استادہ دیا مارا کھا کے خطیب بنیا وہاں. میں کی کہہ رہا ہوں، دل نبی دے نظارے کولو، دل نبی دے پیار کولو، اور دل نبی دے دیدار کولو. دیدار مصطفیٰ دی گل پوچھنی نا تے پھر صدیق نو ہی پوچھ لے. سبحان اللہ کہہ ذرا. کنو پوچھ لے؟ صدیق نو، ابو بکر صدیق نو. اوے ہجرت دی رات ہے، رات ہجرت دی غارے سور گود صدیق دی سار مصطفیٰ دا. ایتے تے پھر عطا اللہ شاہ بھی تڑپ گئے نا، وہ بھی نہ رہ سکے. آدھے نے او اکبر اسد محبوب دا سر صدیق دی گود چ ایویں پھبدا سی جویں رحلے چ قرآن سجدہ ہے. نبی دا سر صدیق دی ایک کالا نکل آیا. کالا کون؟ جڑا کالا ہے وہ نہ بولے، ہیں جڑے اندروں کالے نے وہ نہ بولو. کالا آج بھی کئی کالے نکلے نے نا، آج نہیں 1400 سال تو نکلے نے. پجے پھر دے نے، پجے پھر دے نے، انہوں نے ہضم نہیں ہو رہا. ہائے آئے نبی صدیق نال کیوں ستا. میں کہا جا ستا ہی جو کرنا ہی کر لے. کالے کالا نکل آیا. آندھا ہے کون ہے تو؟ ہے میں ابو بکر ہاں. ہڈیاں رکھیاں نہیں، اڈی ہٹا درا پرا میرے باہر نکلن دے. ہٹا درا اڈی پرا کر. آندھا نہیں ہٹاندا. صدیق آندھا ہے نہیں ہٹاندا. آندھا ہے میں سپ ہاں. وہ آندھا ہے جے تو سپ ہے تے میں محمد دا غلام ابو بکر ہاں. اور اگلے جملے بھی سن، تو سپ ہے تے میں مصطفیٰ دا غلام. کالا آندھا ہے میں ڈنگ ماراں گا. واہ صدیقہ. صدیق نے جواب دیتا سونے دے پانی نہ لے کے لے جاؤ. کون صدیق؟ جدے بارے قرآن آندہ ہے والذی جاء بالصدق وصدق
به أولئك تھوڑی دو نا ذرا ایک کو تھوڑی جی دیو ذرا ویکھنے کی بندا ہے والذی توجہ میرے وال والذی جاء بالصدق وصدق به وصدق به وصدق به وصدق وصدق صدق وصدق به والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون میں ابو بکر او آدھے میں ساپا اڈی ہٹا نہیں ہٹا دا آدھے میں ڈنگ ماراں گا اگلی گل کراں میں ڈنگ ماراں گا ڈاکٹر بوٹا صاحب او آدھے میں ڈنگ ماراں گا صدیق آدھے او کالیا تو ڈنگ مارے گا صدیق دیدار مصطفیٰ دے مزے لٹے گا آئے ہائے سبحان اللہ کہنا ذرا تو ڈنگ مارے گا میں دیدار مصطفیٰ دے مزے لٹاں گا بلال صدیقی صاحب کیسیاں باہراں کیسا سما بن گیا رب کیسیاں گلاں کروا رہا ہے اور کالیا تو ڈنگ مارے گا صدیق نظار مصطفیٰ دے چشکے لوے گا تو ڈنگ مارے گا صدیق دیدار مصطفیٰ دے مزے لٹے گا سب ڈنگ مار دے تے ابو بکر دے او ڈنگ مار دے پھر مار دے پھر مار دے پھر مار دے صدیق دے دل نبی دے نظارے کولوں رج دائی نہیں ماشاءاللہ سبحان اللہ اور دل نبی دے دیدار کولوں رج دائی نہیں دل نبی دے پیار کولوں رج دائی نہیں سونا اے ہو جیا جگ وچ لب دائی نہیں سونا اے ہو جیا جگ وچ لب دائی نہیں او پیارے نبی دی زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں نعرہ تکبیر عظمت قرآن شان قرآن حضرت مولانا قاری اکبر حسن گل کو تھوڑے یہ دور نکل گئی ابو ہریرہ فرماندے نے حدیث دا نمبر 112 توجہ میرے وال یار جے نہیں سمجھ آؤں دی تے میں نو کہہ دیو حدیث دا نمبر 100 ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے ایک دن خطبہ ارشاد فرمایا بڑا پیارا بڑا نرالا بڑا بہترین بڑا مدلل بڑا فصیح تے بڑا بلیغ نبی پاک نے خطبہ ارشاد فرمایا ایک یمنی بندہ کھڑا ہو گیا آ میں تینوں حدیث لکھن دی گل سناوا اے نائے ابو شاہ کھڑا ہو گیا آدھے سونیا خطبہ بڑا پیارا ہے اکتب لی یا رسول اللہ کر گل میرے نال ہونا آدھے سونیا اے سارا خطبہ مینوں لکھ دیو نبی پاک نے کو کی کیا نہیں حدیث لکھنا منع ہے ایویں آکھیا
سرکار فرماتے نے فقال لک تو بول ابی شاہ بخاری دی حدیث رہا ہے میں تون لوا دیاں گا اکتبو لے ابی شاہ اکتبو امر دا سیگا جمع مذکر آزر کتب یکتب کتابتا فہو کاتب وکتب یکتب کتابتا وکتبا فذاک مکتوب لم یکتب لم یکتب لا یکتب لا یکتب لن یکتب لن یکتب الامر منو اکتب اکتبا اکتبو اکتب لتکتب لیکتب لیکتب والنہی عنہ لا تکتب لا تکتب لا یکتب لا یکتب الدر منو مکتب مکتبان مکاتب و مکاتب والالت منو مکتب مکتبان مکاتب و مکاتب مکتبت مکتبتان مکاتب و مکاتبت مکتاب مکتابان مکاتب و مکاتب و مکاتبت وفعل التفضیل اکتب وکتبان یکتبون کاتب و کاتب والمنس منو کتبا کتبیان کتبیات کتب و کتیبا سرکار نے فرمایا او کتبو لے ابی شاہ اور میرے صحابہ خطبہ ابو شاہ نو لکھ کے دے دیو پتہ لگا نبی پاک دے دور جدیساں لکھیاں جاندیاں سن اگے سن حضرت حمام بن منبہ اے پتہ ہے کون ہے اے ابو ہریرہ دا شگرد ہے اے او حمام بن منبہ جنہاں نو ابو ہریرہ نے کسے 58 ہجری اندر 138 حدیثاں لکھوائیاں سن تو انہاں لکھی نہیں جاندی سی کنی حدیثاں لکھوائیاں سن کن نے لکھوائیاں سن کدوں 300 سال دی گل نہیں میں کر رہا میں 100 سال دی بھی گل نہیں کر رہا 58 ہجری اندر 58 50 تو بعد 58 حدیثہ کنیاں لکھوائیاں 100 آج دا پیغام دل تے لکھ لو دل تے 138 وہ جڑی حدیثہ لکھوائیاں سن نا صدیقی صاحب حضرت ابو ہریرہ نے حمام بن منبہ نو وہ صحیفہ اللہ دی قدرت اللہ نے معجزہ ظاہر کرنا سی وہ صحیفہ گم ہو گیا ہائے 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 وہ صحیفہ وہ کلمی نسخہ گم ہو گیا لیکن جمیں جمیں حمام بن منبہ رحمت اللہ علیہ حدیثاں لکھ دے سن نال نال یاد کر لیں دے سن انہوں نے ساریاں یاد ہو گئیاں اللہ سانو یاد حدیث یاد کرن دی توفیق عطا فرمائے اللہ قرآن حفظ کرن دی توفیق عطا فرمائے کنی حدیثاں یاد ہو گئیاں سانو تے 38 بھی یاد کوئی نہیں 100 ابو ہریرہ نے کنی حدیثاں یاد سن نہیں یار 5374 اب بلال لو پوچھ لو آخر شگرد ہے میرا میرے کو پڑھ دا رہا ہے میری کلاس ہے بہن دا رہا ہے 5300 انہاں کنے حدیثاں لکھیاں 138 وہ جو لکھیاں سن نا وہ نسخہ گم ہو گیا انہاں یاد کر لیاں انہاں اگے لکھوائیاں انہاں دا ایک شگرد سی ابو عروہ معمر بن راشد انہاں نو لکھوائیاں انہیں یاد کر لیاں انہیں اگے لکھوائیاں امام عبد الرزاق نو انہیں لکھیاں اور یاد کر لیاں انہیں اگے لکھوائیاں امام احمد بن حنبل نبی دی 7 لاکھ حدیث دے حافظ نو کتھے گل جا پہنچی اللہ اکبر ابو ہریرہ شگرد کون ہے حمام بن منبہ انہاں دا شگرد کون ہے ابو عروہ انہاں شگرد کون ہے عبد الرزاق انہاں شگرد کون ہے امام احمد بن حنبل امام احمد بن حنبل نے او ہوئی حدیثہ 316 ہجری اندر اپنی مسند اندر لکھ دیتیاں کیسی گل ہے کتے لکھیاں گل کو سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی کدو لکھیاں 316 ویخ اللہ حدیث دی کی میں حفاظت کردہ ہے 316 ہجری اندر درمیان دی کنا وقفہ ہے تقریباً 250 پونے 300 سال دا انہاں لکھ دیتیاں اپنی مسند اندر وقت گزردہ گیا صدیاں گزردیاں گئیاں
1900 ਇਹ ਚੰਦ ਸਾਲ ਪਹਿਲੇ 1900 ਤੁਸੀਂ ਸੁਣ ਕੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਹੈਰਾਨ ਹੋ ਜਾਓਗੇ। ਉਹ ਕੌਣ ਕਹਿੰਦਾ ਓਏ ਹਦੀਸ गलत है माज़ल्ला, हदीस बाद च लिखी गई, हदीसां च गलतियां ने। कौन कहंदा है? 1935 हिजरी अंदर जर्मनी का एक शहर है, उहदी लाइब्रेरी अंदर बर्लिन, तकरीबन उहदा नाम सी गालिबन बर्लिन, उहदी लाइब्रेरी अंदर साडे एक बहुत बड़े मुहक्किक अल्लामा डॉक्टर हमीदुल्ला गए। और लाइब्रेरी अंदर किताबां पढ़ रहे सन। वो सहीफा मिल गया जिहड़ा अज तू 1400 साल पहले गुम होया सी। अल्लाह, हदीस दा मुहाफिज कौन है? वो सहीफा मिल गया जिहड़ा हम्माम बिन मुरब्बे कोलों गुम होया सी। ते ओ सहीफा उठाया डॉक्टर हमीदुल्ला ने ते ओनू मिलाया मुस्नद आमद नाल, जिहड़ी 316 हिजरी अंदर लिखी गई, ओदे नाल मिलाया। अल्लाह दी कसम खा के कह रहा वां, उलमा नू पुछ लो ओ सहीफा जिहड़ा 1400 साल पहले गुम होया सी, जदों मुस्नद आमद बिन हंबल नाल मिलाया गया। और एक जुमला ते दूर दी गल, खुदा दी कसम एक लफज ते हरफ दा फर्क भी नजर नहीं आया। ईमान कहो सुभान अल्लाह। बुखारी थाड़े कोल होएगी, थोड़ी मस्जिद अंदर मुस्लिम होएगी, मुअत्ता इमाम मालिक होएगी, उलमा बैठे ने, मैं जिम्मेदार हाँ, उलमा पढ़ के थानू सुना देंगे। ले आओ हुणे बुखारी मुस्लिम उठा के ले आओ और मुअत्ता इमाम मालिक उठा के ले आओ। मुअत्ता इमाम मालिक 100 साल पहले, बुखारी तो 100 साल पहले लिखी गई, मुस्लिम तो 100 साल पहले तकरीबन लिखी गई। और मुअत्ता अंदर 482 ऐसियां हदीसां ने जिहड़ियां बुखारी मुस्लिम अंदर मौजूद ने। मुअत्ता पढ़ के वेख लो, बुखारी पढ़ के वेख लो, मुस्लिम पढ़ के वेख लो, अल्लाह दी कसम एक लफज दा फर्क भी तेनों नजर नहीं आएगा। वाह मेरे रब्बा, तो बड़ियां शाना वाला है। कुरान दा मुहाफिज भी रब है, हदीस दा मुहाफिज भी, और कुरान भी ला रैब है, मुहम्मद दी हदीस भी ला रैब है। कह दो सल्लल्लाहु। आज दा वाज औखा जा है, लेकिन याद रवेगा ना, याद रखोगे ना। हुण मैं तेन हदीस सुना, हदीसां लिखियां जांदियां सन। हजरत हम्माम बिन मुनब्बे फरमाते ने, काला समेतु अबा हुरैरा रज़ियल्लाहु अन्हु यक़ूलु मा मिन अस्हाबिन नबी। अरबी अल्फाज ते जरा गौर करना। मा मिन अस्हाबिन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अहदुन अक्सर हदीसन अन्नी, अक्सर हदीसन अन्नी मिन अब्दुल्ला मा अक्सर हदीसम मिन्नी अनहु मा कान मिन अब्दुल्लाह इब्न अम्रन फ़इन्नहु कान यक्तुबु फ़इन्नहु कान यक्तुबु वला अक्तुब। तर्जमा करिए सौखा जिहा। अबू हुरैरा कहंदे ने, नबी पाक दे जिन्ने सहाबा सन ना, सारे सहाबा अंदर सब तो ज्यादा हदीसां मैनू याद ने, ते मेरे नालों ज्यादा हदीसां अब्दुल्ला बिन अमर नू याद ने। ठीक है, ये कौन कह रहे ने? हज़रत अबू हुरैरा। ये उन्हां दा हुसन जन ने, उलमा नू पुछ लो। हालांकि अबू हुरैरा नू सब तो ज्यादा हदीसां याद सन। अब्दुल्ला बिन अमर दियां ते सैकड़ों हदीसां सन, अबू हुरैरा दियां हज़ारां हदीसां सन जिहड़े उन्हां नू याद सन। लेकिन उहदा उसने जन ने कहते ने, अब्दुल्ला बिन अमर नू मेरे नालों ज्यादा हदीसां याद सन। ओदी वजह की है?
فَإِنَّهُ كَانَ يَكْتُبُ وَلَا أَكْتُبُ ابو ہریرہ فرماندے نے عبداللہ بن عمر نبی پاک دے کول بے کے حدیثاں لکھ دے سن میں لکھدا نہیں سا پتہ لگا عبداللہ بن عمر نبی پاک دیاں حدیثاں لکھ دے ہوں دے سان متنے کو حدیث سنا ہوا حدیث 114 نمبر حضرت عبداللہ بن عباس کہہ دو رضی اللہ تعالیٰ عنہما جدو نبی پاک دی بیماری بڑھ گئی آقا فرمان دینے ایتونی بے کتابن اکتب لکم کتابن اکتب لکم کتابن اج شک کٹ دیاں گا مغالتے دور کر دیاں گا کہ کسے معدے لال نو کوئی کسے قسم دا اشکال ہوئے آج نہیں 10 سال بعد 20 سال بعد جنی دیر میری زندگی ہے میں حاضر ہاں کہو انشاءاللہ ایتونی بے کتابن اکتب لکم کتابن لا تذلو بعدہو ابدا سرکار فرما دینے کاغذ لے کے آؤ قلم لے کے آؤ دعات لے کے آؤ میں تنو کچھ گلاں لکھ دیا حدیثہ لکھیا جاتی ہے سن کہ نہیں 100 سال بعد لکھی گئی کہ نبی پاک دے دور اچھ پتہ لگا جڑے کہندے نے 300 سال بعد لکھی گئی وہ جھوٹ بول دینے حدیث تے نبی پاک دے سامنے بلکہ آپ خود کہہ رہے لیاؤ کاغذ قلم میں تنو لکھا دیاں حدیثاں میں تنو حدیثاں لکھا دیاں سن ابو داود دی حدیث تین سناواں حدیث دی سند دا میں ذمہ داراں راوی حضرت عبداللہ بن عمر اوہی عبداللہ بن عمر 700 حدیث دے راوی جنہوں دے بارے ابو ہریرہ کہہ رہے سن کہہ دو رضی اللہ ہو سنا دیاں پوری حدیث اللہ دی رحمت ہے اس فقیر نال اے سینے اندر اپنے بہت کچھ محفوظ کیتا ہے کہو الحمدللہ اللہ توڑے بھی سینے کھول دے اللہ توڑے سینے نو دلاں نو دماغاں نو گانیاں تو پاک کر دے اللہ توڑے دلاں دماغاں اندر قرآن اتار دے اللہ لو وچ قرآن دا پیار پیدا کر دے اور تھک تے نہیں گئے ہو میں زیادتی تے نہیں کر رہا توڑے نال میرا واز سمجھ آ رہا کہ نہیں یہ واز ذرا نواں جائے میں کہا نواں واز آج او واز کرنا ہے 17 چکیاں نو جڑا کدی مولوی جان محمد دے سامنے بہ کے کردہ ہوندا سا میں کہا او واز کرنا ہے پرانا اللہ دی مہربانی نال ایک کون حدیث دے راوی وان عبداللہ ابن عمر رضی اللہ عنہ قال كنت اکتب كل شيء اسمعه من رسول اللہ صلی اللہ علیہ وسلم اريد حفظه فنهتني قريش فقالوا تكتب كل شيء تسمع ورسول الله صلى الله عليه وسلم بشر يتكلم في الغضب والرضا فأمسكت عن الكتابة فذكرت ذلك للنبي صلى الله عليه وسلم فأومى بإصبعه إلى رأسه فقال اكتب فقال اكتب فقال اكتب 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 فقال اكتب فوالذي نفسی بیدی ما یخرج منہ ادھر ویکھو منہ ما یخرج منہ الا حقا کر حوالہ غلط ثابت عبداللہ بن عمر کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ ماں فرما دینے میں جڑی گل نبی پاک دی زبانوں سندا سا ہر گل میں کیوں بھائی ہر گل میں کیوں لکھدا سا اريد حفظہ میں چاہندا سا کہ میرے نبی دی ہر گل یاد ہو جائے میری بیٹیو اللہ تانوں بھی نبی دی حدیث نال پیار نصیب فرمائے حدیثاں یاد کرو نا ہن میں ادو ہی آواں گا جدو 10 بندے ایسے میرے دیو گے جنہوں
घट तो घट 40 हदीसां याद होणगियां। कर दिओ वादा। इत्थे भी मदरसा है, वो बरकी भी मदरसा है, माशाअल्लाह इलम दा गढ़ है। हाजी खालिद साहब ने, हाजी कारी अब्दुल रज़ाक साहब ने, और मैं सुने साड़ी भैन बड़ी काबिल है, वो मेहनत कर रही है। 10 बंदे या 10 बीबियां मेरियां बेटियां ऐसियां मौजूद होण ਜਿਹੜੀਆਂ ਮੈਨੂੰ ਕਹਿਣ, ਮੈਨੂੰ ਫੋਨ ਕਰਨ, ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਯਾਰ ਬੇਲੀ ਕਹਿਣ, ਹਾਫਿਜ਼ ਬਿਲਾਲ ਮੈਨੂੰ ਕਵੇ ਜਨਾਬ ਦੁਬਾਰਾ ਆਓ। 10 ਬੰਦਿਆਂ ਨੇ 40 ਹਦੀਸਾਂ ਜ਼ਬਾਨੀ ਯਾਦ ਕਰ ਲਈਆਂ ਨੇ। ਕਰੋਗੇ? और 40 दौड़े तो याद कर लेंदे, हदीसां भी याद कर लिया करो। अल्लाह नबी दी हदीस याद करन दी तौफीक अता फरमाए। अल्लाह इलम नाल प्यार नसीब फरमाए। मैं क्यों लिखदा सा? उरीदो हिफ्ज़हू, ताकि मैनू हदीसां। अब्दुल्ला बिन उमर फरमाते ने, हाफिज राशिद साहब जरा तवज्जो फरमाओ ना, अल्लाह तुहानू सलामत रखे। सानू खजूरां खवांदे हो, अल्लाह तुहानू जन्नत दियां खजूरां खवाए, अल्लाह तुहानू मदीने दियां जुआ खजूरां खवाए। है काशफ दी अमशीरा, ये भी माशाअल्लाह मदीनों दोवें जी हो के आए ने, अजवा खा के आए ने, लगता है साढ़े वास्ते भी ले आए ने। है अल्लाह इन्हों फिर लै जाए, अल्लाह तुहानू सारिਆਂ ਨੂੰ ले जाए। और ढिले बोलते पे, ओए उची आमीन कह दो, अल्लाह सब नू ले जाए। एक बारी फिर कह दो, अल्लाह सब नू ले जाए। और जदों कंधां दिसन मदीने दियां, नहीं बोलते यार खैर है तुहानू की खा के आ गए हो। और जदों कंधां दिसन मदीने दियां, तैं सारियां ठर दियां। रोटी खा के आए जे ना, हुण वादा कीता जे ना भी सवेरे कट्ठा नाश्ता करना है, हैं कट्ठी चाह पीनी है, नाल बिस्कुट भी खावांगे। इंशाअल्लाह चूड़ियां इत्थे नहीं। और जदों कंधां दिसन मदीने दियां, जरा मिल के कौन आ, जदों कंधां दिसन। बोलो यार, बोलो तो बस करिए पर काम मुकाइए। और जदों कंधां दिसन, वाह सोने तू अज कैसा रब्बा, तू अज तारीखी बयान करवा दिता है। और जदों कंधां दिसन मदीने दियां, तैं सारियां ठर दियां शीन दियां। दिलों असद ते बुगद ते कीन दियां, वावा रगड़ मजाइयां होंदियां ने। महबूब खुदा दियां गलियां विच, बोलो महबूब खुदा दियां गलियां विच। और लोकां दे शेर ना पढ़िया कर, बेगानियां दे शेर ना पढ़िया कर, मुशरकां दे शेर ना पढ़िया कर, गाने वाले शेर ना पढ़िया कर, गाने वालियां तर्जा ना कढ़िया कर, अपने दे शेर पढ़िया कर, बाबा जी दे शेर पढ़िया कर, तौहीद वाले दे शेर पढ़िया कर। और महबूब खुदा दियां गलियां विच, जरा बहार लाओ ना मेरे नाल, महबूब खुदा दियां गलियां विच। उच्ची उच्ची जरा ला छड़ो, जोर कोनी तुहाडी तवानाई घट चली। और महबूब खुदा दियां गलियां विच, जिस वक्त रसाइयां हुंदियां ने, हर पापी दिल दियां दो दो के क्या खूब सफाइयां। दे इको माशाअल्लाह, क्या खूब सफाइयां होंदियां ने। और जदों रोज़ा अतहर नजर पवे, दिल बेसब्रे नू सब्र पवे। सुभान अल्लाह। जदों रोज़ा अतहर नजर पवे, जदों रोज़ा अतहर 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 अतहर, जदों रोज़ा अतहर नजर पवे, दिल बेसब्रे नू सब्र पवे। जदों रोज़ा अतहर नजर पवे, और जदों रोज़ा अतहर
नजर पवे जदों रोज़ा अतहर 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 सुभान अल्लाह। ओए मदीने जाने वाले हो के आने वाले हो, तैयारियां करने वाले हो, अतहर आखो ना जरा अतहर अतहर अतहर। अकबर असद नजद दियां गल्लां नहीं करदा, अकबर असद बगदाद दियां गल्लां नहीं करदा, अकबर असद पटन दियां गल्लां नहीं करदा, अकबर असद लाहौर दियां गल्लां नहीं करदा, अकबर असद मुल्तान दियां गल्लां नहीं करदा, अकबर असद ओ मियां अजमेर दियां गल्लां नहीं करदा, अकबर असद अजमेर दियां गल्लां नहीं करदा, अकबर असद देवबंद दियां गल्लां नहीं करदा, अकबर असद बरेली दियां गल्लां नहीं करदा, अकबर असद ईरान दियां गल्लां नहीं करदा, अकबर असद इराक दियां गल्लां नहीं करदा, अकबर असद कूफे दियां गल्लां नहीं करदा, और अकबर असद बसरे दियां गल्लां नहीं करदा। मैं किसी पिंड दियां गल्लां नहीं करदा, मैं किसी शहर दियां गल्लां नहीं करदा। खुदा दी कसमें 17 चक दी जामिया मस्जिद जिदे ते लखां नहीं रब ने करोड़ां रुपये लवाए, उस मस्जिद च बह के मैं गल्लां करना वा ते मक्के दियां करना ते मुहम्मद दे मदीने दियां करना वा। कह दो सल्लल्लाहु। और जदों रोज़ा अतहर बोलो ना जरा अतहर। डॉक्टर बूटा साहब तुहाडी गल पूरी होगी भी 1.5 घंटा खिताब करना है। आ वेख लो कड़ी वेख लो। और जदों रोज़ा अतहर अतहर नजर पवे। रात एक जलसा सी, 1000 का इज्तमा सी कम अज कम। बिलाल सदीकी भी नाल सी। उन्हें क्या लंबी तकरीर करनी है, मैं सिर्फ 35-40 मिनट लाए हैं। मैं क्या नहीं, तकरीर की नहीं जाती, करवाई जाती है। हैं बंदे करवाते ने या फिर अल्लाह रहम अल्लाह मेहरबानियां कर देंदा है, अल्लाह करवांदा है ते बंदे दुआ करते हैं डॉक्टर बूटा वर्गे ते अल्लाह करवा देंदा है। हालांकि मैनू खांसी भी लगी है, दुआ करो ला इनू भी मगरू ला दे। कोई चंद दिन की पुरानी ये टुर जाएगी, इन्हें कित्थे रहना है हैं अल्लाह दे फजलो करम नाल। मैं की कह रहा हूँ, जदों रोज़ा अतहर नजर पवे जदों रोज़ा अतहर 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 जदों रोज़ा रोज़ा जदों रोज़ा अतहर नजर पवे। लगता है थोड़ा सौण भी पहली दफा इवें सैट होया, ये मेरे नाल सैट हो गया है। तुसी हाली नहीं मेरे नाल सैट होए कि हो गए हो। मैं तो तुहाडे नाल देर दा सैट हाँ है। मौली जान मोहम्मद नाल ते मैं बड़ा पुराना सैट हाँ। अल्लाह उन्हां दी कबर नूं जन्नत दा बाग बनाए। अज तुहाडा सौण भी मेरे नाल सैट हो गया है। तुसी भी हो गए हो कि नाराज हो गए हो कि सैट हो गए हो? फिर बोलो ना जरा, जदों रोज़ा अतहर जदों रोज़ा अतहर नजर पवे दिल बेसब्रे नू सब्र पवे बेनूर अखां नू नजर पवे एकदम रुशनाइयां हुंदियां ने। कहते ने गल हुण मुका छड़ीए पर उरीद हिफ्ज़हू। अमर कहते ने मैं हदीसां क्यों लिखदा सा ताकि मैनू ज़बानी मेरे यारां ने मैनू मना किया, कुरैश ने मना किया, यार अमर तक्तुब कुल्ल शैइन तस्मा, हर शै लिख लेना है। नबी पाक बशर ने। लो जी ये भी गल दा पता लग गया कि सहाबा दा कीदा है कि नबी पाक। हुण मेरे नाल ना गल करी कोई भी, जे मुनादरे का शौक है ना तो जा मदीने जाके अमर सहाबी नाल या कुरैशियां सहाबा नाल मुनादरा कर, मेरे नाल ना करी। खबरदार मेरे नाल गल भी ना करी इस मौजू ते। नबी पाक बशर ने, कदी गुस्से अंदर बोलते ने, कदी खुशी अंदर बोलते ने। हाय नबी पाक कदी गुस्से अंदर बोलते ने, कदी तू हर गल ही लिख लेना है। तवज्जो यार तवज्जो, बड़ियां कीमती गल्लां ने। ये आवाज तुहानू कदी कोई सुनाएगा। हाँ तू हर गल ही लिख लेना,
ਅਮਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਡਰ ਗਿਆ, ਮੈਂ ਰੁਕ ਗਿਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਹੁਣ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਕੁਝ ਨਹੀਂ ਲਿਖਣਾ, ਬਸ ਜੋ ਲਿਖ ਲਿਆ। ਲੇਕਿਨ ਅਮਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਰਹਿ ਨਾ ਸਕਿਆ, ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਦੱਸ ਬੈਠਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਤੁਹਾਡੀਆਂ ਹਦੀਸਾਂ ਲਿਖਦਾ ਸਾਂ ਤੇ ਲੋਕਾਂ ਨੇ ਇੰਜ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਮੇਰੇ ਨਾਲ। ਵਾਹ ਸੋਹਣਿਆ ਦੁਨੀਆ ਦੇ ਹਜ਼ਾਰਾਂ ਨਹੀਂ ਲੱਖਾਂ ਕਰੋੜਾਂ ਅਰਬਾਂ ਖਰਬਾਂ ਹਸੀਨ ਹੋਣ, ਮੈਂ ਆਮਿਨਾ ਦੇ ਹਸੀਨ, ਐਸ਼ਾ ਦੇ ਹਸੀਨ, ਮੁਹੰਮਦ ਦੇ ਹੁਸਨ ਦੀ ਇੱਕ ਕਿਰਨ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਕਰ ਛੱਡਾ ਸੱਲੱਲਾਹੁ। ਉਹ ਕੈਸਾ ਮੇਰਾ ਨਬੀ ਜੀ ਦੇ ਬਾਰੇ ਕੁਰਾਨ ਆਉਂਦਾ ਹੈ, لقد جاءكم رسول من أنفسكم بول یار ذرا کہہ دینا سبحان اللہ. جے نہیں بولے گا تو ایک گھنٹہ ہور لا دیاں گا تیرے تے. میں کیڑا تھکن والا وا، ساڈا تے روز دا کام میں دن نو تقریراں کرنا وا، رات نو نبی دی حدیث بخاری پڑھانا وا. لقد جاءكم کم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله. کہو سبحان اللہ. سجا چک کے کہو سبحان اللہ. ستارہ چکیو دو میں چک کے. فَإِن تَوَلَّوْا ہائے فَإِن تَوَلَّوْا فَقُلْ قاف قلقلے والا. فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لا الہ. بول یار بول. لا بول ذرا اور. لا الہ. کون الہ؟ اللہ الہ. بولو اللہ. بولو اللہ. اللہ ہی الہ. اللہ ہی مشکل کشا. اللہ ہی داتا. اللہ ہی اولاد دین والا. اللہ ہی بیماریاں لان والا. اللہ ہی راتاں پان والا. اللہ ہی دن چڑھان والا. اللہ اللہ اللہ. بولو اللہ اللہ. مل کے اللہ. جنہ تھوڑا اللہ اچھا ہے اونا اچھا مل کے اللہ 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 اللہ. هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ
المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحصي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوال المتعال البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور. سونیا آخری گل تسی کدی خوشی اندر بول دیو کدی غصے اندر بول دیو میں لکھاں کہ نہ لکھاں میں لکھاں کہ فَأَوْمَا یومی ایماءً فَهُوَ مومن نبی پاک نے اشارہ کیتا اپنی انگلی نال بیسبائی الا فی ہے اپنی زبان وال اپنے منہ وال سرکار نے اشارہ کیتا اشارہ کر کے میرے محبوب نے فرمایا فَقَالَ لَكْتُبْ فَوَالَّذِي نَفْسِي بِيَدِهِ مَا يَخْرُجُ مِنْهُ إِلَّا حَقًّا. اے عبداللہ بن عمر لکھ دارو بولو نا تسی ہوئی. نبی پاک نے انگلی دا اشارہ اپنے منہ وال اپنی زبان وال کر کے فرمایا عمر لکھ دارو عبداللہ لکھ دارو ابن عمر لکھ دارو. اللہ دی قسم محمد دی زبان چوں جدوں نکل دائے جو نکل دائے حق نکل دائے. پتہ لگا نبی پاک دے دور جدیساں اور پتہ لگا میرے نبی دی زبان چوں ہر بندے دی گل غلط ہو سکتی ہے. مولوی غلطی کر سکتا ہے پیر غلطی کر سکتا ہے خطیب غلطی کر سکتا ہے امام غلطی کر سکتا ہے مقتدی غلطی کر سکتا ہے مرید غلطی کر سکتا ہے مناظر غلطی کر سکتا ہے محدث غلطی کر سکتا ہے مجتہد غلطی کر سکتا ہے امام غلطی کر سکتا ہے تابعی غلطی کر سکتا ہے صحابی بھی غلطی کر سکتا ہے. اہل حدیث دا عقیدہ ہے پوری کائنات دے اندر زمین دے فرش دے اتے آسمان دی چھت تھلے لوگوں اگر نہیں کوئی غلطی کر سکتا آمینہ دا لال محمد مصطفیٰ نہیں غلطی کر سکتا صلی اللہ ہو. اور جدے لبا دے اتے رب بول دائے پھر کو سبحان اللہ. جدے لبا دے اتے رب بول دائے سونا رحمت موتی بولیا ذرا سونا رحمت موتی اور رول دائے او دا بولنا رب دا نانو پڑھے ذرا سارے میرے نال وہ دنوں ایت یاد ہو جانی چاہیے نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. خوش رہو آباد رہو شاد رہو ہسدے رہو بسدے رہو وسدے رہو. اللہ تعالیٰ سلامت رکھے بے اولادین اللہ نیک اولاد عطا فرمائے. آج دی وہ سنائی تے انہیں بچے نے نہیں بس انہیں سنائی تے بار بار ان جی کس جاندہ ہے. ملک نثار احمد نا بیمار ہے. ملک عباس سائیدہ بیٹا ملک نثار صاحب بیمار نے اللہ صحت عطا فرمائے. مرتضی مجاہد مرتضی مجاہد صاحب اللہ نو پیارے ہو گئے. اللہ انہوں دی قبر نو جنت دا باغ بنائے. مولی جان محمد صاحب دے درجے اللہ بلند فرمائے. توڑا سارے دا بیٹھنا محبت کرنا اللہ اپنے دربار قبول فرمائے. ایک تھانتے میں سنایا سی نسب نامہ
ایک مولوی بھجدا لگایا انہوں ہضم نہ ہویا آدھا کتھے لکھیا ہے یہ جرا پڑھیا ہی کتھے لکھیا ہے میں ہنے بھی میرے دسنا پائے گا مولوی نو بھئی ہور کسے پوچھیا نہیں مولوی آدھا کتھے لکھیا ہے میں کہا ذرا نیڑے ہو میں کہا بخاری وچ لکھیا ہے جدو میں بخاری دا نال ہے تو نال ہی بخار چڑھ تو پیچھے پیچھے ہونے لگے میں نے ذرا نیڑے ہو نا ذرا گاں ہو میں تین دساں میں بخاری پڑھنی ہوندی میں کہا کھولا کڑ باب و مناقب الانصار وہ تو امام صاحب لکھ دے رہے محمد بن عبداللہ کہ جی ہے کہ نہیں بخاری ویچ محمد بن امام صاحب نے عدنان تک بیان کیتا ہے کتھو تک محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم آواز کھولی کو کھول ذرا محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف بن قصی بن کلاب بن مرہ بن کعب بن لؤی بن غالب بن فہر بن مالک بن نضر بن کنانہ بن خزیمہ بن مدرکہ بن الیاس بن مزر بن نزار بن معد بن عدنان بن عود بن حمیسہ بن سلامان بن اوس بن یوس بن کموال بن عبی بن عوام بن ناشد بن حزا بن بلداس بن یدلاف بن تابق بن جاہم بن ناخش بن ماخی بن عید بن ابکر بن عبید بن الدعا بن حمدان بن سنبر بن یسربی بن یحزن بن یلہن بن اراوا بن عید بن زیشان بن عیسر بن افناد بن ایہام بن مکسر بن ناحس بن زارع بن سمی بن مزی بن اوضا بن ایرام بن کیدار بن اسماعیل بن ابراہیم بن آدر بن ناہور بن سارو بن راؤ بن فالق بن آبر بن شالق بن ارفقشد بن شام بن نوح بن لامک بن متوسلق بن ادریس بن یارو بن محلائیل بن کینان بن انوشا بن شیس بن آدم علیہ السلام الحمدللہ رب العالمین اور تو نہیں کوئی کرنا جے دعا مگیے وَالْعَاقِبَةُ لِلْمُتَّقِينَ میرے اللہ ساڑھا بیٹھنا سننا قبول فرما اللہ سنو علم دا ذوق نصیب فرما قرآن حدیث دا شوق پیدا فرما اللہ سڑے بچیاں نو حافظ بنا عالم بنا قاری بنا اللہ جنہ بچیاں نے جے نام لینے اے میرے سونے ربا انہوں دین دی بہت بڑی عالمہ تے مبلغہ بنا اللہ انہوں حافظت قاریت محدثہ بنا اللہ اس مسجد نو ہور آباد فرما ادھے آباد کرنے والے ہیں بنان والے ہیں ادھے پیسہ لانے والے ادھے گھرانو آباد فرما اللہ جنہاں نے ادھے ایک پیسہ بھی لائے اتھے لوگوں نے کٹے لائے وچھے لائے والیاں لائیاں زیور لائے یا اللہ میں دعا کرنا جنہیں ایک روپیہ بھی لائے جنت جودہ گھر بنا دے اللہ جنت سارے پورے پنڈ دیاں کوٹھیاں جنت بنا دے اللہ بیماروں شفا کاملہ عطا فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما مکروزاں دے قرض دور فرما بے اولاد جنہوں نے ایک اولاد عطا فرما فوش شدگان دے